تو ابھی آپ کے سامنے حمد و نعت کے لیے دعوت دیتا ہوں محترم بھائی اسد اللہ گل۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مالکا تیریاں نے سب مہربانیاں، مالکا تیریاں نے سب مہربانیاں، رازقا تیریاں نے سب مہربانیاں، خالقا تیریاں نے سب مہربانیاں، مولا تیری شان نو ویکھاں جھکدا کل جہان نو ویکھاں، مولا تیری شان نو ویکھاں جھکدا کل جہان نو ویکھاں، جیڑے دین تو قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھاں، جیڑے دین تو قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھاں، شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چو ویکھاں، شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چو ویکھاں، مومناں دیاں ماواں نے او، مومناں دیاں ماواں نے او، جنتاں دیاں رانیاں، ذرا گج کے کو سبحان اللہ۔ مالکا تیریاں نے سب مہربانیاں، رازقا تیریاں نے سب مہربانیاں، خالقا تیریاں نے سب مہربانیاں، مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی، مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی، جدوں دی اسییں ہوش سنبھالی اسیاں تیرے درد سوالی، جدوں دی اسییں ہوش سنبھالی اسیاں تیرے درد سوالی، اور کسے در جانا نہیں اور کسے در جانا نہیں تو ہی خیراں پانیاں، مالکا تیریاں نے سب مہربانیاں، رازقا تیریاں نے سب مہربانیاں، مدینے نال سانو بڑا پیارے جتھے ستا رب دا یارے، مدینے نال سانو بڑا پیارے جتھے ستا رب دا یارے، نال ستا صدیق ہے سوہنا، نال ستا عمر جرارے، نال ستا صدیق ہے سوہنا، نال ستا عمر جرارے، اوتھے جا کے درود پڑھ کے، اوتھے جا کے درود پڑھ کے سینے ٹھنڈا پانیاں، مالکا تیریاں نے سب مہربانیاں، رازقا تیریاں نے سب مہربانیاں، خالقا تیریاں نے سب مہربانیاں۔ السلام علیکم۔ ماشاءاللہ ہمارے اس پروگرام کی